اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ جیڑا بندہ آیت الکرسی نو پڑھدا ہے، آیت الکرسی تے عمل کردا ہے، صبح پڑھدا ہے، شام پڑھدا ہے، اللہ رب العزت ایسے بندے نو شیطان کولو محفوظ کر لئی دے، شیطان دے شر کولو محفوظ کر لئی دے نے۔ جیڑے گھر دے اندر آیت الکرسی پڑھی جائے، شیطان دا اس گھر وچ داخلہ بند۔ بولو، شیطان دا اس گھر وچ داخلہ بند۔ جیڑی دکان تے آیت الکرسی پڑھی جائے، شیطان دا اس دکان چ داخلہ بند۔ اور نمبر 3، جس میاں بیمار بندے تے اور کسی ایسے آدمی تے جنوں جادو یا جنات دا مسئلہ ہے، اگر او دیتے آیت الکرسی پڑھی جائے، خدا دی قسم اللہ انہوں جادو جیسی بیماری کو لو محفوظ کر لیتا ہے۔ آؤ ذرا غور کرنا، ایک حدیث میں تو اڈے سامنے بیان کرن لگا۔ اس حدیث دے راوی نے جناب سیدنا ابو ایوب انصاری، کہہ لو سارے، رضی اللہ تعالیٰ عنہ، اور اس روایت نو امام احمد نے اور امام ترمذی نے بیان کیتا ہے، روایت صحیح ہے۔ علامہ ناصر الدین البانی نے اس حدیث نو صحیح آکھیا۔ جناب سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ وہ فرماندے نے کہ ساڈے گھر وچ ایک طاق سیگا جتھے عموماً راشن سامان رکھیا جاندا ہے۔ فرماندے نے اس طاق دے اندر اسی کھجوراں رکھ دے تے او میں دیکھیا کھجوراں اس طاق اندر رکھیاں، دن با دن کھجوراں کٹ دیاں جا رہی ہیں۔ آندے ایک راتی میں ویکھدا رہا کہ میں خبر لواں کہ یہ کھجوراں کم کیوں ہوندیاں، کون لے کے جاندا ہے۔ فرماندے نے تھوڑی دیر گزری تے ایک جننی آئی، جننی انہیں آ کے تے کھجوراں اٹھانیاں شروع کر لیاں۔ میں انہوں پکڑیا، اور نٹھ گئی، چلی گئی، اور فرماندے نے کہ جدوں میں پکڑن لگیا نکل گئی، چلی گئی۔ اگلا دن آیا تے میں آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہویا، آ کے ساری بات سنائی کہ اللہ دے رسول جی غریب آدمی ہاں تے سونیا محبوبہ اے کھجوراں میں جا کے طاق وچ رکھنا گھر تے ایک جننی ہوندی ہے تے او مٹھ بھر دی ہے تے لے کے چلی جاندی ہے، دن با دن کھجوراں کم ہوندیاں جا رہی ہیں۔ تے آقا فرماندے نے اے ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، جدوں ہون آئے نا خیال رکھی کہ او آئے گی، تے جدوں آئے تے اودوں تو کی کہنا ہے، سونیا کی کہنا ہے۔ آقا فرماندے نے اے ابو ایوب اے الفاظ جیڑے نے اے پڑھ لوی تے او جننی جیڑی تیرے قابو آ جائے گی۔ تے سونیا کی پڑھنا ہے؟ آقا فرماندے نے بسم اللہ عجیب رسول اللہ۔ اے ابو ایوب اے الفاظ یاد کر لا، بسم اللہ عجیبی رسول اللہ، اے پڑھ دے بھی
फरमाते ने ठीक है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। आंदे मैं घर गया, रात का टाइम है, जिन्नी आई और उन्हें आके अपना हाथ पाया, पकड़न लगी ते मैं पढ़ना बिस्मिल्लाह अजीबी रसूल अल्लाह। फरमाते ने कालेमात मैं पढ़े ते मैं दौड़ के गया, जाके वो जिन्नी जेड़ी पहले काबू नहीं सी आउंदी ते गया, जाके मैं पकड़ लेना वा ते मैं उन्हूं आना कि ए कम बख्ते मैं तेनू छड्डांगा नहीं, मैं ते रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत अंदर सुबह तेनू पेश कर देंगा। ते ओ तरले पाउंदी है, मिन्नतां करदी है ते वास्ते पाउंदी है, आंदी है ए अबू अयूब अंसारी मैनू छड़ दे, ए अबू अयूब अंसारी मैं बड़ी मजबूर हाँ, मैनू छड़ दे। अबू अयूब अंसारी रजी अल्लाह तआला नो फरमांदे ने कि मैं उन्नू छड़ दिता और दिने जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत अंदर हाज़र होया ते आका पुछदे ने मा फ़अला असीरुका, ए अबू अयूब अंसारी सुना तेरे कैदी दा की बने है, मा फ़अला असीरुका। आंदे ने मैं सारी बात सुनाई, सोनिया महबूबा ओ कसमां पान लग गई, तरले ते मिन्नतां करन लग गई ते सोनिया मैनू आंदे ते तरस आ गया, मैं उन्नू छड़ दिता। आका फरमांदे ने अबू अयूब अंसारी ओ दोबारा फिर आएगी, फरमांदे ने रात दा टाइम है ते मैं हिफाजत वास्ते एक जगह ते लुक के बैठ जाना वा, ए फिर आउंदी है जेड़ी राती मिन्नतां पई करदी सी, ओ जेड़ी राती तरले ते वास्ते पाउंदी सी, कसमां पई चकदी सीगी, ओ फिर आ जांदी है ताक अंदर हाथ पा के खजूरां इंज उठान लगी है ते मैं उत्थे बैठा पढ़ना वा बिस्मिल्लाह अजीबी रसूल अल्लाह। फरमाते ने मैं दौड़ के जाना वा, नठ के जाना वा, जाके उन्हों पकड़ लेना वा ते जाके आना नी कम बख्ते तू ते आंदी सी मैं दोबारा नहीं आवांगी, और कसमां भी चकी है तू आंदी सी मैं दोबारा नहीं आवांगी, फिर आ गई है ते आंदी है वे अबू अयूब अंसारी मैं की करा, मैं बड़ी मजबूर हाँ, मैं मुहताज हाँ ते मैं इस वास्ते आई हाँ, वादे ते मैं कीते सीगे लेकिन मैनू छड़ दे, आजाद कर दे। अबू अयूब अंसारी रजी अल्लाह तआला अन्हु आंदे ने नी कम बख्त है हुण मैं तेनू छड़ना नहीं बल्कि आका अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत अंदर पेश करांगा। ते आंदी है अबू अयूब एक गल नोट कर ला, अज मेरे नाल एक वादा तू भी पक्का कर ते मैं भी तेरे नाल वादा पक्का करनी हां। अबू अयूब अंसारी आंदे ने दस की आनी है, आंदी है वे अबू अयूब अंसारी मैं तेनू एक वजीफा दस जावांगी। की बोलो की ते कौन आंदी है? जिन्नी। अल्लाहु अकबर। आंदी है वे अबू अयूब अंसारी अज मैं तेनू एक वजीफा दस जावांगी लेकिन मैनू आजाद करना पवेगा इस वजीफे दे अंदर। अबू अयूब अंसारी आंदे ने नी जिन्नी है मेरा तेरे नाल वादा है, मैनू ओ वजीफा दस जिदी वजह तो ओ वजीफा करन दे नाल असी तुहाडे तो महफूज हो जाइए। ते आंदी है इन्नी ज़ाकिरतुल गशैया, इन्नी ज़ाकिरतुल गशैया आयतल कुर्सी इकरा फी बैतिका फला यक़रबक शैतानुन। आंदी है वे अबू अयूब अंसारी इन्नी ज़ाकिरतुल गशैया, ए अबू अयूब अंसारी जिस चीज दे उत्ते भी ए वजीफा पढ़ लेगा, जिस चीज दे उत्ते भी ए काले माद पढ़ लवेंगा, ओ काले माद केड़े ने वजीफा केड़ा? आंदी है आयतल कुर्सी इकरा फी बैतिका। अगर आयतुल कुर्सी नु अपने घर दे अंदर तू पढ़े, आयतल कुर्सी
اقرا فی بیتکا۔ اور لوگوں غور کرو جننی دس دی پئی ہے، آندھی ہے ابو ایوب انصاری اگر چاہنا ہے کہ ساڈا گھر جیڑا ہے اے جنات کولوں محفوظ ہو جائے، اگر چاہنا ہے اے شیاطین کولوں محفوظ ہو جائے تے کی کرنا ہے؟ آیت الکرسی اقرا فی بیتکا، کہ اپنے گھر دے اندر آیت الکرسی پڑھیا کر۔ فلا یقربک شیطان، جدوں اے پڑھے گا تے پھر کوئی شیطان قریب آئے گا، تواڈے مال دے قریب آئے گا، تواڈے گھر دے قریب آئے گا۔ اور جدوں تسی اینوں پڑھ لو گے تے جدوں بندہ پڑھدا ہے تے اس بندے دا پھر شیاطین کچھ نقصان نہیں کر سکتے، نہ کوئی شر قسم دا او میاں کوئی کسی قسم دا اوندا نقصان نہیں ہوئے گا۔ پتہ ہے لگا جننی دس گئی ہے، آندھی ابو ایوب انصاری آیت الکرسی گھر اندر پڑھیا کرو، پڑھو گے تے دن چڑھ آندے نے میں آزاد کر دیتا، وعدہ جو کیتا سی آزاد کرتا تے دن چڑھیا آقا علیہ السلام فرماندے نے میں آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا، آقا فرماندے نے ما فعل اسیرو کا، اے ابو ایوب انصاری سنا تیرے قیدی دا کی بنیا ہے؟ تے آندے نے سونیا محبوبہ کی بننا ہے، اللہ دے رسول جی رات انہوں میں پکڑ لے آئے، پکڑیا تے ترلے تے منتا کرن لگ گئی ہے، واسطے بان لگ گئی ہے، تے آقا فرماندے نے پھر کی ہویا تے آندہ سونیا محبوبہ ایک وظیفہ مینوں دس گئی ہے، آندھی ہے وے ابو ایوب انصاری اے وظیفہ میں تینوں دینی ہاں، میرے نال وعدہ کر مینوں آزاد کر دیویں گا۔ آقا فرماندے نے ابو ایوب انصاری اونے کیڑا وظیفہ تینوں دسیا ہے؟ تے ابو ایوب انصاری آندے نے سونیا اے کہہ گئی ہے اقرا فی بیتکا آیت الکرسی ہے، اقرا فی بیتکا، کہ اپنے گھر دے اندر آیت الکرسی پڑھیا کرو، شیاطین کولوں محفوظ ہو جاؤ گے۔ آقا مسکرا پیندے نے تے آقا فرماندے نے ہے تے او خبیث سی پر گل چنگی کر گئی ہے، ہے تے خبیث سی پر گل چنگی کر گئی ہے، مور میرے مصطفیٰ نے لا دیتی ہے، فرمایا ابو ایوب انصاری گل چنگی کر گئی ہے۔ پتہ اے لگا جس گھر دے اندر آیت الکرسی دی تلاوت کی جائے اس گھر نو اللہ شیاطین کولوں بولو اللہ اس گھر نو شیاطین کولوں محفوظ کر لیں گے۔ اور قرآن دے پروانے ہو جے سمجھ نہیں آئی تے آؤ ایک دوسری روایت میں تہاڈی خدمت اندر پیش کرنا۔ اس حدیث دے راوی جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ میرے کولے کھجوراں سن جنہاں نو میں رات دے ٹائم تے یا دینے میں انہاں نو ایک جگہ تے بچھایا ہوا ہے سکان دی نیت دے نال تاکہ سک جان، آندے نے میں ایک جگہ تے انہاں نو رکھے ہے، دن گزردا ہے رات پہ جاندی ہے تے کھجوراں جیڑیاں نے دن با دن گھٹدیاں جا رہیاں نے، میں بڑا ہی پریشان ہویا کہ میریاں کھجوراں کیوں کٹدیاں جا رہیاں نے۔ آندے نے ایک راتی میں جاگ کے گزارنا وا تاکہ میں خبر لواں کون آ کے میریاں کھجوراں نو چراندا ہے۔ فرماندے نے کہ میں جاگدا پیا وا، ایک نوجوان لڑکا انسانی شکل اندر آندا ہے، آ کے تے میرے مال نو میریاں کھجوراں جیڑیاں نے انہاں نو اٹھان لگ جاندا ہے۔ آندے پچھوں میں بھی چلا جانا تے جا کے انہوں میں پکڑ لینا وا تے جدوں میں انہوں پکڑنا وا تے مینوں سلام پیش کردا ہے، آندا السلام علیکم تے ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جواب اندر آکھیا وعلیکم السلام تے جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں پکڑیا ہویا ہے تے حیران پریشان نے سلام بھی کری جاندا ہے تے کھجورا بھی چکی جاندا ہے، گل کی ہے تے آندے نے میں انہوں سوال کیتا اجنیون ام انسیون، آندے نے میں انہوں پوچھیا اجنیون
ام انسیون، کیا تو جنہ وچوں ہے یا انسانہ وچوں؟ پہلے مینوں یہ وضاحت کر، کیا تو جنہ وچوں ہے یا انسانہ وچوں؟ تے انہوں جواب دیندا ہے تے آندا ہے بل جنیون، اے ابی بن کعب میں انسانہ جو نہیں بلکہ میں جنہ دے وچوں ہاں۔ اچھا تو جنہ وچوں ہے؟ تے آندے میں شکل ہو دی ویکھی تے میں انہوں آکھیا اچھا آرے نہیں یادا کا اپنا ہاتھ تے ذرا وخا، آرے نہیں یادا کا کہ اپنے ہاتھ تے وخا ذرا، تے انہیں انجا ہاتھ باہر کڈیا تے ہاتھ جیڑا سی کتے دے ہاتھ دی طرح سی گا، جویں کتے دے ہاتھ ہوندا ہے اس طرح او دا ہاتھ ہوئے، بال ہون ناخن ہون۔ تے آندے میں سمجھ گیا کہ اے واقعی شیطان ابلیس اے جنہ جو ہے، ہائے ہائے۔ تے آندے نے اوہ تانوں ضرورت کی پیندی ہے، اسی ساری محنتاں اسی کرنے ہاں، محنتاں اسی کرنے ہاں، ساڈا مال چوک کے تسی رات نو لے جاندے ہو، تے میں تے تواڈے تو اکیا پیا سیگا، پہلے ہی اتنا پریشان سی کہ دن با دن مال اندر کمی آ رہی ہے۔ تے آندے نے اور تواڈے تو اسی کیویں محفوظ رہ سکنے ہیں، کیویں اسی بچ سکنے ہیں تواڈیاں شرارتاں تو، تواڈیاں خباثتاں کولوں اسی کیویں بچ سکنے ہیں؟ تے ہن او کی آندا ہے حالا جن ہے، کون ہے؟ انسانی شکل وچ آیا ہے، پتہ یہ لگا انہاں نو اللہ نے اختیار دیتا ہویا ہے، بعض دفعہ کسی نہ کسی شکل نو تبدیل کر کے آ جاندے۔ اللہ اکبر۔ تے آندے نے میں انہوں آکھیا تواڈے تو اسی محفوظ کیویں رہ سکنے ہاں؟ تے ہن جن کی جواب دیندا ہے، آندا ابی بن کعب تقرأ آیت الکرسی، کہہ لو سبحان اللہ، تقرأ آیت الکرسی من سورۃ البقرہ۔ تے ہن اگے آپ ہی پڑھ رہا ہے تے آندا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم۔ ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میں کول کھلوتا، وہ پڑھی جا رہے آیت الکرسی نو انہیں مکمل پڑھیا تے آندہ ہے ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نو آندہ ہے ابی بن کعب کیا تسی آیت الکرسی پڑھ دے ہو یا نہیں پڑھ دے؟ تے جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آندے نے جناب اسی آیت الکرسی پڑھنے قرآن پڑھنے تے کی آندہ وائزہ کراتوہا ہین تمسی، وائزہ کراتوہا ہین تمسی اجرت منا حتی تصبح۔ آندہ اے ابی بن کعب جیڑا بندہ اینو صبح دے ٹائم تے وائزہ کراتوہا ہین تمسی، آندہ جیڑا بندہ صبح دے ٹائم تے آیت الکرسی پڑھ لیندہ ہے اجرت منا حتی تصبح، یعنی شام نو پڑھ دے تے صبح بھی پڑھ دے، اللہ رب العزت نو 24 گھنٹے شیاطین کو لو محفوظ کر لیندے نے۔ جیڑا بندہ راتی پڑھ دے ساری رات انہوں محفوظ کر لیا جاندہ ہے، شیاطین ان دے قریب نہیں آ سکتے۔ تے جیڑا بندہ دینے پڑھ دے اللہ رب العزت سارا دن انہوں شیاطین کو لو محفوظ کر لیندے نے۔ ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے انہوں میں آزاد کر دیتا، چھڑ دیتا تے دن چڑھیا، جگاں دے پیر علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا، آقا علیہ السلام نو میں سارا واقعہ سنایا تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اچھا ابی او جاندیاں کی کہہ کے گیا ہے؟ آندے نے سونیا محبوبہ وائزہ کراتوہا ہین تمسی اجرت منا حتی تصبح، سونیا محبوبہ میں انہوں ایک پیغام دے گیا، آندہ جیڑا بندہ صبح پڑھ دے شام پڑھ دے اللہ رب العزت انہوں 24 گھنٹیاں کولم اللہ رب العزت 24 گھنٹے انہوں اپنی حفاظت اندر لے لیندے نے۔ تے جگاں دے پیر فرماندے نے سادہ گل خبیث ہے تے خبیثی پر گل سچی کر گیا ہے۔
ہے تے خبیث سی پر گل سچی کر گیا ہے۔ قرآن دے پروانیوں پتہ ہے لگا آیت الکرسی اینو لازم کر لو، اٹھ دیا بیٹھ دیا اینو پڑھ دے رہا کرو، گھر اندر ہو تد پڑھ دے رہا کرو، او میاں دکان تے وے تاں پڑھ دے رہا کرو، صبح شام اینو لازمی پڑھو۔ اور ایک اور حدیث نوٹ کر لو قرآن دے پروانیو، میں صدقے تے قربان جاواں، ہائے میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور چوتھے نمبر تے جیڑی بات میں کرنا چاہتا سی وہ یہ ہے کہ نماز تو بعد جیڑا بندہ آیت الکرسی نو پڑھ لیندا ہے آئندہ نماز دے آن تک، یعنی ایک بندے نے فجر دی نماز تو بعد پڑھی، زور دی نماز تک او بندہ اللہ دی حفاظت وچ آ جاندا ہے، اللہ دی حفاظت وچ آ جاندا ہے۔ گویا کہ پھر اس بندے دے قریب نہ کوئی بیماری آ سکتی ہے، نہ پریشانی آ سکتی ہے، نہ کوئی دکھ آ سکتا ہے، نہ ازمائش آ سکتی ہے۔ جیڑا بندہ آیت الکرسی نو یعنی فجر ویلے پڑھ دے زور دی نماز تک او بندہ اللہ دی حفاظت اندر آ جاندا ہے، تے جیدی حفاظت اللہ کرے پھر اندہ جناب اس شخص نو کوئی بڑے تو بڑا دشمن ہی کیوں نہ ہوئے تے نقصان پہنچانا چاہے او دا نقصان کر سکدا، او دا کچھ بگاڑ سکدا نہیں۔ آؤ ذرا قرآن سن، آؤ ذرا حدیث مصطفیٰ سن لو۔ اس حدیث سے راوی نے جناب سیدنا حسن بن علی رضی اللہ تعالی عنہ وہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من قرأ آیت الکرسی فی دبر الصلاۃ المکتوبۃ کان فی ذمۃ اللہ الی الصلاۃ الاخری۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ من قرأ آیت الکرسی فی دبر الصلاۃ یعنی آیت الکرسی نو نماز تو بعد پڑھدا ہے